السلام علیکم میرے بھین بھائیو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے، میں بھی ٹھیک ہوں۔ میرے بھین بھراؤ، خوش رہو تے آباد رہو تے ہسدے تے بسدے رہو، مسکراندے رہو۔ تے اج صبح the time ہے میرے بھین بھائیو، تے میں نا تہانوں دسنی آں اج ساڈے کھان دی کی روٹین آ۔ بچے اج صبح سکول نہیں گئے تے بچیاں نوں میں نا ناشتہ بنا کے لگی آں دین۔ بچے کہہ رہے آ کہ میں راتی بنایا سی، دال چاول پکائے سی، تے بچے کہہ رہے سانوں اوہی صبح گرم کر دیو، روٹی رہن دیو تے دال چاول ہی گرم کر دیو۔ تے جمعہ مبارک ہے تے بچے ایس واسطے سکول نہیں گئے کہ اج سانوں گھر ہی ریسٹ کراؤ، چھٹی کرن دیو۔ ہاں جی، تے میری طرفوں جمعہ مبارک میرے بھین بھائیاں نوں۔ راتی اسی پکائے آ دال چاول، تے ہن وی میں بچیاں نوں دال چاول گرم کر کے دین لگی سی، تے بچے کہن ڈئے آ سانوں نا کوئی، ایہہ دیکھو، کہندے کوئی چاہ چوہ بنا کے دیو سانوں، چاہ نال کوئی ہور چیز لیا کے دیو، اسی نہیں دال چاول کھانے ہن، اسی راتی وی کھادے سی دال چاول، تے ہن نہیں کھانے۔ تے بچے کہہ رہے کہ چاہ بنا دیو، نخرے ویکھو کنے کردے نیں، کہندے چاہ بنا دیو، اسی اوہدے نال کوئی ہور چیز کھا لینے آں۔ آہو، ایہناں نے نخرے نیں کوئی، فیر وی چنگے نیں، وچارے کھا لیندے نیں۔ کیوں ضامن، کھا لؤ چاول چول؟ ہاں جی۔ آہ دال چاول پتر پئے نیں۔ ہیں؟ او تیری کھا لیندے نا دال چاول۔ تے اپنے واسطے چاہ بنانی سی، میں کہیا چل میں چاہ بنانی آں تے نال میں کوئی چیز ہور کھا لینی آں نرم۔ تے بچے کہہ رہے کہ نہیں، توں کھانی آ تے ہن سانوں وی چاہ بنا کے دے تے نال اسی وی کھاواں گے۔ نہیں، چلو ٹھیک ہے، چاول دے، مینوں وی چاول دے گرم کر کے۔ ہاں جی، تہانوں وی دال چاول ہی دیواں گی میں گرم کر کے۔ تو میرے بھین بھراواں نوں میری طرفوں وی السلام علیکم۔ اللہ تعالیٰ تہانوں خوش تے آباد رکھے، اللہ پاک تہاڈے ویہڑے وسدے رکھے۔ تے آسما، دے جاؤ، ناشتہ دیو سانوں۔ ایہہ دیکھو بھین بھائیو، ایہہ دال چاول میں راتی پکائے تے میں نا دال وی وچ ہی سٹی ہے تے نال گونگلوآں دا سالن پیا سی، میں اوہ وی وچ پا کے چاول گرم کیتے نیں۔ چاول گرم کر کے تے میں ہن مصطفیٰ نوں دینی آں تے خود بچیاں نوں وی دینی آں۔ بچے تے کر رہے آ نخرے، بچے کہہ رہے آ کہ نہیں، اسی چاہ پینی آ، چاول رہن دیو، وی پاپا نوں دے دیو تے اسی چاہ پی لینے آں۔ سانوں دے رات دے چاول، اوہ خود کہندی پئی میں ڈبل روٹی کھانی ہے۔ ہیں؟ چاہ دے نال۔ اس واسطے میں چاول ہی کھا لینے سی۔ میں تے دال چاول بڑے خوش ہو کے کھاندی آں۔ تے میں کہہ رہی آں کہ چل ہن چاہ نال میں ڈبل روٹی منگا کے کھا لینی آں، کیونکہ اوہ نرم ہے۔ اوہنوں کسے نے وی منع کیتا کہ نہیں، توں لمی تفصیل نہ دس، توں سانوں ٹھیک ہے، تہانوں چاول پا کے دے دو، کھاؤ ڈبل روٹی۔ ہاں، کھاؤ تسی ڈبل روٹی۔ نہیں، کھاؤ تسی ڈبل روٹی، کوئی گل نہیں۔ اگے روٹی کھائی دی ہے، چاول ہی کھائی دے نا، اگے کدوں میں ڈبل روٹیاں کھاندی پئی آں۔ ارم تے ماشاءاللہ ستی دی ہے۔ میں ددھ لگی سی گرم کر کے دین، ستی ہوئی ہے تے میں کہیا چل ددھ گرم کر دینی آں ارم فاطمہ نوں، تے فیر میں اٹھانی آں ایہنوں۔ ستی ہوئی آ ماشاءاللہ۔ ایہہ رات تے سون نہیں دیندی، سردیاں آ گئیاں نیں تے اوہدی وجہ توں فیر تنگ وی بچے کردے نیں۔ تے ہن اجے تک لیٹ ہی ستی ہوئی آ کہ چل۔ چلو جی، ایہہ دیکھ، ارم وچاری پئی دی ہے، ہن صبح نیانے رولا، بچیاں دا رولا شولا وی لاگے پایا ہویا۔ اوہ وی ستی دی ہے، اللہ خیر کرے۔ سکون ہویا تے اوہ ستی دی ہے، انج جیویں کتنی کو سکون نال ستی ہے۔ رات بچے تنگ کردے نیں، اوہ اٹھ اٹھ کے فیر باہر جاندے نیں۔ ہاں۔ تے سون وی نہیں دیندے تے نہ سوندے آ۔ ہاں، رات نوں تے آسما پا رہی ہے چاول، اور چاول کھانے آں، اور چاول کھان توں بعد جو وی روٹین ساڈی گھر دی ہوئی، اوہ شیئر کراں گے۔ کی بنا رہے ہو؟ چاہ بن رہی ہے؟ ہاں جی، چاہ بن رہی ہے۔ آہ میں سارے، مینوں مل گئے چاول اور کچھ آپ ہی کھا لئے تے کچھ مینوں دے۔ اکھاں کھلن۔ اکھاں کھلن۔ آہو، جیہڑیاں اکھاں سجیاں ہوئیاں نا۔ دیکھ رہے چاہ کس طرح، واہ جی واہ، ددھ پتی۔ ہاں۔ چاہ توں بغیر، کچھ چول کھا کے اکھاں کھلنیاں نیں، کچھ چاہ پی کے اکھاں کھلنیاں نیں۔ نہیں کوئی ہن جو کھلنیاں۔ جو ایہہ چیز کھانی آ، اوہدے نال کھلنی آ۔ ایہہ دماغ خراب ہویا رہندا تہاڈا 24 گھنٹے۔ نہیں، نہیں، میں کرو کرنا، میں روٹی وی کھا لینا میں۔ تہانوں چول ہی دینے کرنے آ میں پکا کے، اوہی کھایا کرو۔ چلو ٹھیک ہے، میں چول کھا لینا وی نہیں، فیر وی انسان، میں روٹی کھا لینا، میں وی الزام نہ میرے تے لائی جا، میں چول ہی کھانا۔ نہیں، صحیح ہے، سانوں مذاق کردے رہندے بڈھیاں، تہاڈے واسطے مذاق بنی دیاں ہوندیاں نیں۔ نہیں، نہیں، تینوں پتہ نا، چاہ نوں اچھی طرح گڑکانا ذرا۔ میں ہڈیاں گال کے دینیاں نیں چاہ دیاں۔ آہو۔ گوشت پکانا ہے، میں ہڈیاں گال کے دینیاں۔ چنگی طرح گڑکانا، دیکھ لو۔ تے چپ کر کے چول کھاؤ، چاہ وی بن جاندی ہے۔ ٹھیک، میں چول کھانا۔ میں اج چاہ لاگے کھلو کے بنوانی ہے۔ گھنٹہ ہو گیا تہانوں۔ میں لاگے کھلو کے چاہ بنوانی ہے۔ ماشاءاللہ جی، ڈبل روٹی وی گرم ہو رہی ہے۔ ہاں جی، میں کہیا تھوڑی جیہی نرم کر لینی آں، گرم کر کے تے فیر نرم کر کے تے فیر کھانی آں۔ نرم کر کے؟ ہاں جی۔ اونج ہتھ چ بھر جاندی آ نی؟ ہاں جی، ایہہ ہتھ چ بھر بھر کے ڈگدی رہندی اے۔ تے فیر میں کہندی پئی، میں چل ایہہ کر ای لینی آں، تھوڑی کو نرم کر ای لواں میں روٹی۔ ہاں۔ ایہہ چاہ ساڈی تیار ہو گئی اے۔ ایہہ دیکھو مصباح، چاہ توں بغیر ایہناں دا گزارا نئیں ہونا۔ لگی آں میں چاہ پا کے دین۔ لو جی، میرا تاں بہانا ای آ، نیانا وی نال لگ گیا بھائی یار، بچے نوں وی پا کے دے دے۔ چلو بنا لئیے، میں کہیا سردی سردی اے، نالے چھوٹے بچے کچھ ٹھیک نئیں اے، تے میں کہیا چل ایہناں نوں وی دے دینی آں چاہ، بچیاں نوں وی دے دینی آں۔ ایہہ کیہدی اے؟ کمائل دی؟ بچیاں دی، ضامن کمائل دی۔ ہاں کمائل۔ ہاں جی۔ ارے فاطمہ نے وی چاہ پینی اے۔ ہاں فاطمہ، کیا؟ ہاں جی۔ ہاں جی۔ اچھا۔ فاطمہ بولو۔ کہندی ہاں جی۔ زور سے بولو۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی، ٹھیک اے۔ ہاں جی، اور فاطمہ کہہ رہی میں نے چائے پینی ہے۔ ہاں جی۔ اور ساتھ ڈبل روٹی کھانی اے۔ غفران اوہ دیکھو بیٹھ گیا لے کے، اوہ پہلے تیار ہو گیا کہ مینوں چاہ پا کے دیو کپ چ۔ ہاں، پہلے، ہاں، ڈبل روٹی لے کے پہلے تیار بیٹھا۔ صبح صبح چائے مل جائے تو صبح ہو جاتی ہے۔ مزدور بندے آں نا اصل میں، مزدور بندے آں تے فیر باہر گھروں چاہ پانی پی کے، چاہ شاہ ملی اے، فیر آ کے باہر گھرے بندہ کم شم کر لیندا، دوڑ بھج ہو جاندی اے۔ تے دوڑے بھجے تے کدے ایہہ کم، کدے اوہ وی کم پیا، کدے ایہہ کم پیا۔ کل میں شقاقہ گیا ہویا ہاں تے اوہ اکاؤنٹ the کم میرا ہو گیا سی، اوہنوں منیجر صاحب نوں کہہ کہوا کے تے چلو کم اوہنے کرتا، کھولتا اکاؤنٹ میرا، کھل گیا سی اکاؤنٹ۔ تے چلو اللہ دا شکر اے، اللہ پاک کرم کرے۔ ارم اور غفران کیا کھا رہے ہیں؟ ہاں؟ چاہ پی دی اے، نال ڈبل روٹی کھا رہے نیں بچے۔ کیا ساتھ؟ ساتھ ڈبل روٹی ہے۔ ناں نہیں لینا آندا، دھول ماردا۔ اور ارم، آپ نے کیا پکڑا ہوا ہے؟ فیڈر چ چاہ پی رہی۔ اوئے، فیڈر نال ڈبل روٹی۔ ہاں، آپ کو کپ نہیں ملا؟ ہاں؟ نہیں ملا کپ؟ اچھا۔ نہیں۔ اور یہ دیکھو جی، سب بچے اکٹھے ہو گئے ہیں نا۔ یہ دیکھو، یہ دیکھو ادھر کمائل بھی۔ اور شاباش، یہ دیکھیں جی، سارے اکٹھے ہو کے کر رہے ہیں ناشتہ۔ اور پہلے چاول کھائے ہیں۔ یہ جی ناشتہ کیا، یہ دوپہر کا لنگر ہی ہے ان کا۔ صبح کا لنگر ہے، دوپہر کا لنگر نہیں ہے۔ ہاں۔ صبح کا ناشتہ ہو رہیا، کوئی چاہ کے ساتھ کوئی ڈبل روٹی کھا رہیا، کوئی چاول کھا رہیا۔ ہاں، کوئی چاول کھا رہیا۔ ہاں جی۔ آج تے کھا بیٹھے آ بھائی چاول۔ ساڈے وی بچے پہلوں گولی نہیں مڑدے آ، کانچے توں ویکھو کانچے۔ ایہنوں موڑیا، منع کیتا، نہیں مڑدے ہیگے نیں۔ میں کہیا سٹے نیں جا کے نالی چ۔ اوہ اوتھے فرق نا، میں ساڈے ڈوہڑے بانٹے تے میں سٹے نیں چھپڑ دے وچ، پانی والے تالاب چ۔ میں بچیاں نوں فیڈر لگی آں دین، بچے ہن تھوڑا بہتا بچیاں نوں چاہ وی دتی اے، چاہ پیتی اے بچیاں نے، تے میں فیڈر دین لگی آں۔ یہ لو ارم، آپ کا فیڈر، یہ غفران۔ بچیاں نوں دے دتا فیڈر، نال میں بچیاں نوں چاہ دتی اے، نال ڈبل روٹی دتی اے۔ بچیاں نے ہن کھا کے تے فیر میں ددھ دتا، ددھ نہ نا پین تے بچیاں نوں یقین نہیں آندا، تے فیر میں پا دتا فیڈر چ ددھ تھوڑا تھوڑا۔ میں کہیا چل بچے پی لین، اینی دیر یقین نہیں ہوندا بچیاں نوں۔ تے میں نال ایہہ بسترے وغیرہ لگی سی اپنے چکن، ایہہ صفائی وغیرہ میں آکھیا کرنی آ ہن۔ تے نال برتن دھونے آں، ناشتہ وغیرہ کیتا اے، تے چل برتن دھونے آں۔ تے تہانوں میں بسترے صبح چک لئے نا، پہلے تے میں بسترے چک لئے نا، تے ایہہ ارم تے غفران لیٹے ہوئے سی، ستے ہوئے سی۔ تے ایہناں تے بسترے کھیس وغیرہ دتے سی، تے ایہہ ہن اٹھے نا، تے میں ہن میں وی چک لاں۔ میں ایہہ برتن اے، میں برتن لگی آں دھون واسطے کھڑن اوتھے۔ میں کہیا چل برتن دھو لواں میں۔ تے میں کہیا چل میں دھو لاں ہن، ایہہ ایتھے ذرا دھپ اے، مینوں تے سکون ہو رہیا دھپے، تے چل میں دھو لینی آں ایتھے ای برتن۔ ہاں، موسم سارا بدل گیا، موسم ٹھنڈا ہو گیا۔ ٹھنڈ ٹھنڈ لگدی پئی، جسم انج کنا کو ٹھنڈا ہویا، دھپے کھلوتی آں تے مینوں بڑا سکون ہویا۔ ہاں، سارا تبدیل ہویا موسم، راتی پکھے وی بند کر چھڈیا سی رات نوں۔ ہاں جی، رات نوں میں پکھا اٹھ کے رات نا بند کر چھڈیا سی، مینوں ٹھنڈ لگے۔ میں اتے موٹی چادر لئی سی تے مینوں اوہدے نال وی سردی لگی۔ میں وی پچھلے ٹائم چادر لئی اے، پچھلے ٹائم جا کے نا۔ چلو جی، ایتھے تے کوئی نہیں، دھپے بہہ کے دھو لاں، میں کہندا دھپ اے ایتھے، ہیں۔ نہیں، کوئی نہیں، دھپ ہن نہیں جی مینوں چبھدی، مینوں تے ایویں سکون ہون ڈیا دھپے، میں ایتھے بہہ کے برتن دھو لینی آں۔ تے ٹھیک اے میرے بھین، ساڈے کم دی اج ایہی روٹین سی۔ تے میرے چینل نوں سبسکرائب کر دیو تے زیادہ توں زیادہ سپورٹ کریا کرو تے میرے چینل نوں ویکھیا کرو تے زیادہ توں زیادہ میرے بھین بھرا آیا کرو۔ تے ٹھیک اے میرے بھین بھراؤ، تے مینوں ایہدے نال دیوو اجازت۔ اللہ حافظ۔